سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین۔ الحمد للہ رب العالمین۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اللہم صلی علی محمد وعلی محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء،
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما چھڈ دنیا دے جھگڑے سارے کلے رب نو راضی کریا کر پڑھ قرآن تے بن جا مومن تے بخاری مسلم پڑھیا کر تے خوشیاں غمیاں زندگی چے آمن نہ ویخ لوکاں ول سڑیا کر اور 4 دناں دی دنیا فانی یونس تو رب تو ڈریا کر دو جگ اندر جے تو سکھ چانے 10 عمل میں کر تو کی لیا کر دو جگ اندر جے تو سکھ چانے 10 عمل میں کر تو کی لیا کر نجات اس بات اندر پیر ماں دے دو کے پی لیا کر تے اچھا بول نہ باپ تو بول بیٹھی ماں دے سامنے لبانوں سی لیا کر جے تو چاہنے عزتاں مل جاون دکھ ماں دے سینے وچ سی لیا کر ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی شہنشاہی بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات ببرکت واسطے خاص ہے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ہون اس گاؤں دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں اور آج اس کانفرنس دی زندہ دل انتظامیہ زندہ دل معامنین زندہ دل اس کانفرنس کو سجان والے مہمانہ دی عزت کرن والے میزبان سب لی دعا گو ہاں اللہ سب دی عمر اندر برکت عطا فرمائے پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں دعا گو ہاں مولا کریم زندگی دے کبیرہ صغیرہ گناہ اپنی رحمت نال معاف فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک آن والا آپ دا صحابی آیا عرضاں کردہ محبوب پیغمبر
کمانا میں ہاں، مزدوریاں میں کرنا، مزدوری کر کے گھر اندر میں تھوڑی جے پیسے اور مزدوری لے کے آنا، کھا میرا باپ جاندا ہے۔ محبوب میری اپنی بھی اولاد ہے، میرے اپنے بھی بچے نے۔ آپ نے فرمایا جا اپنے باپ نو بلا کے لیا۔ باپ کو چلا گیا، ابو تانوں رسول اللہ نے بلایا ہے۔ باپ نبی پاک وال آ رہا ہے اور دل اندر خیال آ رہا ہے کہ بیٹا چھوٹے ہوندیاں میں اپنی ساری زندگی تیرے تے لگا دیتی، تیری خاطر ساری رات نہ سونا۔ باپ دل اندر اشعار پڑھدا آ رہا ہے۔ اللہ پاک نے آسمان تو جناب جبریل امین نو فرمایا، جبریل جی رب جلیل جاؤ مدینے اندر میرے پیغمبر کو چلے جاؤ، میرے نبی نو کیا جے سونیا اللہ فرماندے نے یہ جڑا بڑھڑا آ رہا ہے اس باپ نو پوچھیا جے جڑے دل اندر اشعار بناندا آ رہا سی، جنہ دا ترجمہ اور مفہوم کچھ اس طرح دا ہے۔ نبی پاک کو لائے، آپ نے فرمایا بزرگو تسی جڑے دل اندر اشعار بنا رہے سو ذرا ہوتے سناؤ نا۔ اکھاں ڈل پئیاں، رسول اللہ دے سامنے رونا شروع کر دیتا۔ اللہ دے محبوب پیغمبر اگے بھی تواڈے تے ایمان سی، اگے تے میں تانوں اللہ دا نبی مندا ہی سا، لیکن ہون ایمان اور زیادہ ہو گیا ہے۔ جڑے جملے میرے دلوں میرے کناں نے نہیں سنے، سونیا اللہ نے تانوں دس دیتے نے۔ محبوب ان دی خاطر میں اپنی جوانی قربان کر دیتی، ان دی خاطر کئی راتاں بیدار ہو کے اسی گزاریاں۔ اج انہوں اپنی دولت دی یاد آ گئی ہے، تانوں شکایتاں لگان آ گیا ہے۔ اللہ دے پیغمبر نالے سن رہے نے، نالے آپ روئی جا رہے نے۔ آپ نے اپنے صحابی دے گرے بام تو پکڑ کے فرمایا، اے میرے صحابی انتا ومالوکا لی ابی، میرے صحابی آج تو بعد تم ہی اپنے باپ دائیں، تیرا مال بھی تیرے باپ دائیں۔ عظمت والدین کانفرنس اندران والیو، ماں باپ نو اللہ نے بڑیاں عزتاں نال نوازے ہے۔ ایو عظیم ہستیاں نے جنہ دی قدر آسمان دا رب کردا ہے، بندے تو انہ دی قدر کیوں نہیں کرنا ہے؟ اللہ رب العزت نے قرآن پاک اندر سورۃ البقرہ اندر ماں باپ دی عزت دا مسئلہ بیان فرمایا ہے۔ آیت نمبر 83 میں دعا کرنا اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام نامی اسم گرامی جدوں میری زبان تے آئے، پورے مجمع دے اندر کوئی بندہ چپ نہیں رہنا چاہیے دا۔ محبت نبی پاک تے درود پڑھے آجے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جس پیغمبر دی عظمت اندر میں کیا کرنا وا، جب زبان پر نبی پاک تے درود پڑھو گے تے میرے پیغمبر دا نام آ جائے گا، میرے پیغمبر تے درود پڑھو گے سینے ٹھنڈ پہ جائے گی، منہ وچ کھنڈ پہ جائے گی۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ذرا پڑھیے جناب محمد، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی۔ اور جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ میرے پاک پیغمبر
پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے میرے پیغمبر دے سینے تے قرآن اتاریا فرمایا سورۃ البقرہ اندر اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اس وقت نو یاد کرو جس وقت تسی بنی اسرائیل کونو دو پختے وعدے لائے کڑے وعدے فرمایا بنی اسرائیل دیو لوگو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اے بنی اسرائیل دے لوگو اللہ دے سوا کسے دی عبادت نہیں کرنی دے اللہ دے سوا کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنان والا نہیں کوئی ڈبیاں اتارن والا نہیں کوئی لیکھاں وچ میکھاں مارن والا نہیں حاجت روا کو اللہ مشکل کشا کو اللہ بگڑیاں بنان والا کو اللہ ڈبیاں اتارن والا کو اللہ اولاداں عطا کرن والا کو اللہ پنچھلیاں نو سمندراں دیاں تہواں اندر ترو تازہ رزق دین والا کو اللہ ساری کائنات اللہ اللہ دی قسمیں ہو صرف ایک اللہ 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 محبت دا پیغام دینا چاہنا منگنا رب کونو ہے اللہ کونو منگیا کر ایک رب کونو منگ اون دے کونو کا دی سنگ ایمیں غیران کے سار نہ چکا بندیا ایک رب کونو منگ اون دے کونو کا دی سنگ ایمیں غیران کے سار نہ چکا بندیا تیری گل بن جانی تینو لگ جانے رنگ ایک واریوں دے دارے اے اتے آ بندیا انگلاں دے پورے انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو سب نو بنایا نقش الگ نے تے نینے الگ نے چھڑ شرک دی جری ساری اون دی کاراگری اون دے جیا کاریگر کوئی وخا بندیا اللہ پاک کونو منگنا ہے میرے پیغمبر نے فرمایا دوسرا اللہ فرماندے اسی بنی اسرائیل دیاں لوگاں کونو اے وعدہ لیا اے بنی اسرائیل دیاں لوگا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے ماں باپ دے نال احسان کر دیا رہنا ہے اپنے ماپیاں دے نال نیکیاں کر دیا رہنا ہے اور اللہ پاک فرماندے نے قرآن پاک اندر فرمایا سورۃ الانعام دی آیت نمبر 151 اندر اللہ فرماندے نے قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا فرمایا میرے پیغمبر اعلان کر دیجئے اللہ پاک نے حرام کر دیتا ہے اللہ جی کی حرام کر دیتا ہے فرمایا سی حرام کر دیتا ہے اسے غیر نو رب دا شریک بنایا جاوے اسے قبر تے سجدہ کیتا جاوے اسے مزار والے مشکل کو شاہ بنایا جائے حرام کر دیتا ہے تو اڈے رب نے اور دوسرا اللہ فرماندے نے میرے
میرے پیغمبر اللہ نے ماں باپ دیاں نافرمانیاں نو بھی حرام کر چھڈیا ہے۔ پوچھئے علماء کونو اس سورت دا نام سورت الانعام اور عربی اندر انعام جانورانوں کیا جاندہ ہے۔ ان دی اندر اللہ پاک نے ماں باپ دی عزت دا مسئلہ کیوں بیان فرمایا ہے؟ اللہ دسنا چاندے نے، اللہ فرمانا چاندے نے، اللہ سانو سمجھانا چاندے نے۔ عربی اندر انعام جانورانوں کیا جاندہ ہے۔ ان دی اندر تاں اللہ پاک نے ماں باپ دی عزت دا مسئلہ بیان فرمایا ہے۔ جڑا ماپیاں دی قدر نہیں کردا ان دے تے جانوراں اندر فرق ہی کوئی نہیں۔ او ڈنگراں تو بدتر ہے، او جانوراں تو بدتر ہے، او چپایاں تو بدتر ہے جڑا ماں باپ دی عزت نہیں کردا۔ اور اللہ دے قرآن دا تیسرا مقام سنیے، سورۃ النساء دی آیت نمبر 36 اندر فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک فرماندے نے فرمایا اللہ پاک دی عبادت کرنی ہے، اللہ تو سوا کسے دی عبادت نہیں کرنی، اور اپنے ماپیاں دے احسان کرنا ہے، اپنے ماپیاں نال اچھائیاں کرنیاں نے۔ اس سورت دا نام سورۃ النساء اور عربی اندر نساء جا عربی اندر نساء عورتاں نو کیا جاندا ہے۔ بڑی سمجھن والی بات ہے۔ اللہ پاک نے اس سورت اندر ماں باپ دی عزت دا مسئلہ کیوں بیان فرمایا ہے؟ اللہ دسنا چاندے نے خالی مردان دی ذمہ داری نہیں ماپیاں نو راضی کرنا، عورتاں دا بھی حق بندا ہے ماں باپ دی خدمت کرن۔ میری ماواں بہناں میں سنیاں نے، میری ماں بہنوں او کاڑے تو آئے ہوئے فقیر دی ایک بات لے کے چلیاں جاؤ، اس گھر دے بزرگاں دی بھی عزت کرنی ہے۔ جس وقت ہجرت کر کے پرائے گھر اندر چلا جانا ہے، اوتھوں دے بزرگاں دی بھی عزت کرنی ہے۔ کیوں عزت کرنی ہے؟ کیونکہ کمنی والے پیغمبر نے فرمایا ہے، روایت جامع ترمذی اندر حدیث نمبر 1909 اندر فرمایا لیس منا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا۔ جڑا میری امت دے بزرگاں دے احترام نہیں کردا، نبی پاک فرماندے نے اوندا ساڈے نال تعلق ہی کوئی نہیں۔ ماں باپ دی عزت کریا کرو، بوڑھے ماں باپ دی قدر کریا کرو۔ میرے پیغمبر نے فرمایا ماں جنت اللہ نے باپ نو جنت دا دروازہ بنا چھڑے آئے۔ خدمت کر اپنی جنت دی، قدر کر اپنی جنت دی، عزت کر اپنی جنت دی۔ تاں میں کیا کرنا؟ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ خدمت کیتی جنہ جنتاں پا گئے۔ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے، جوندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے۔ جے ماں پہ زندہ نے تے عزت کر اپنے ماں باپ دی، جوندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے۔ اللہ رحمت دعا تے کر دے، رو رو عرض صداواں کر لے۔ سورنگی کو گل سورنگی اکو گل طاہر مکا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ ماں باپ دی عزت دا مسئلہ اے عام مسئلہ نہیں، اے بڑا اہم مسئلہ ہے۔ روایت صحیح البخاری اندر ایک آن والا میرے پیغمبر کو لایا، کتاب مواقیت الصلاۃ دی 527 نمبر حدیث اندر آکے عرضاں کردہ ایو العمل احب الی
اللہ سونے اللہ پاک دیکھا سب نو پیارا عمل کیڑا ہے اللہ پاک نو کیڑا عمل ہے جڑا بڑا چنگا لگدا ہے آپ نے فرمایا الصلاۃ علی وقتہا نماز نو دے اصل وقت ادا کرنا اے عمل اللہ پاک نو بڑا چنگا لگدا ہے ثم یا رسول اللہ محبوبہ پھر کیڑا عمل ہے فرمایا بر الوالدین پھر ماں باپ دی عزت کرنا اے عمل اللہ پاک نو بڑا پیارا لگتا ہے ثم سونیا پھر کیڑا عمل ہے فرمایا الجہاد فی سبیل اللہ اللہ دے رستے اندر جہاد فی سبیل اللہ کرنا میدان اندر جا کے لڑنا دشمن دیاں گردناں اتارنیاں اے عمل اللہ پاک نو بڑا چنگا لگتا ہے غور کر شکر گڑیا پتہ لگیا جہاد فی سبیل اللہ نالوں میں افضل ہے جہاد فی سبیل اللہ نالوں بھی بڑی نیکی ماں باپ دی خدمت اندر عزت کر اپنے ماں پیاں دی احترام کر اپنی بڑے ماں باپ دا قدر کر اپنی امی جان دی قدر کر اپنی ابو جی دی تو کیوں نہیں عزت کرنا ماں باپ دی نمازاں ہوندیاں کم مان گیاں جڑا ماں پیاں دی عزت کردہ ہے دین تے عمل کرنے والیاں دی اے شان شیان نہیں کیوں ماں باپ دیاں نافرمانیاں کرن ایک آن والا میرے نبی کو لایا روایت مسند احمد اندر 26,009 نمبر حدیث اندر آکے میرے پیغمبر نو عرض کردہ ہے سنیا میں مسلمان ہو گیا محبوبہ ہن زندگی اسلام تے گزرے گی سنیا موت تک میں رمضان دے روزے رکھ درمانگا پنجا نمازان دی پابندی کرانگا اپنے مال اندرو میں زکاة نہیں ادا کردہ رمانگا مینوں دسونا اگر انہاں تے میں عمل کرانگا مینوں لبے گا کی کمنی والے پیغمبر نے فرمایا مماتا علی ھذا کان من نبینا والصدیقین والشہداء یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا اللہ تینوں انبیاء دا ساتھ عطا کر دیں گے تو شہداء دیاں سبا میں چکھڑا ہوئے گا پھر میرے پیغمبر نے فرمایا یاد رکھیں نہ تے عمل کرنے والے معلم یاؤکا والدی ویکھی کتیں دنال ماں باپ دی نا فرمانی نہ کر لویں جے ماں باپ دی نا فرمانی کر بیں گا پتہ لگیا پھر نمازاں کم نہیں آنا پھر غریباں تعاون کرنا کم نہیں آنا پھر ماڑیاں نو کھانے کھلانے کم نہیں آنے تیری عزت دا پہلا حقدار تیرا بڑا ماں باپ عزت دیا کر اپنے ماں پیانو احترام کریا کر اپنے باپ دا جے تو لے کے دن غریباں نو کپڑے کدی نظر ماریا کر تیرے باپ دی پگڑی پھٹیے انہیں خوشیاں تے تینوں نویں کپڑے پہنائے نے انہیں خوشیاں تے تینوں نویں جوڑے پہنائے نے آپ پھٹی پگڑی پائیے آپ پرانا کمیز پا کے نماز عید ادا کی دیئے آپ دی جتی ٹوٹ گئی انہیں میں جا کے خوشیاں گزاریاں نے پر تیریاں خوشیاں دا خیال رکھیا تو کیوں نہیں ماپیاں دی خوشی دا خیال رکھ دا لوکاں نال تعاون بعد اندر اللہ قرآن اندر فرما دینے پہلے تیری کمائی تے حق تیرے بڑھڑے ماں باپ دائے جے تیری سیلری آوے ابو دی پگڑی پھٹیے نمی پگڑی لے دیا کر باپ دا کمیز پھٹے آئے نما کمیز لے دیا کر کدینج بھی کریا کرنا اپنی گڈی وچ جڑی اللہ تینوں عطا کی دیئے اوتھے ابی جینوں بٹھا لے اوتھے امی جینوں بٹھا لے تے شہر دیاں بازار اندر لے جایا کر ابو جی آج میں تانوں شاپنگ کرانی ہے ابو جی میں تانوں کپڑے لے کے دینے نے ابو جی میں تانوں نمیاں جتیاں لے کے دینیاں نے لے جایا کر ریسٹورنٹاں تے جتھے یاراں نو لے کے جانا ہے اوتھے بڑھڑے ماں باپ نو لے جایا کر تے سونا کھانا مگا کے لقمہ اپنے خطاں نال بنا کے اپنے بڑھڑے باپ دے منہ وچ پا دیں آسمان تو آواز آئے گی بابا تو پتر
پتر تے راضی ہو گیا ہے، میں آسمان دا رب تیرے تے راضی ہو گیا۔ عزت کر اپنے ماپیاں دی، تینوں دساں جڑا ماں باپ دی عزت کردا ہے، جے تینوں دعاواں دی لوڑ پوے، جے تیرے وچ پریشانیاں آ جان، جے تو مشکل حالاتاں وچ پھنس جاویں، نہ ساڈے ول آیا کر، سانوں دکھ دسنا پئے گا، سانوں دکھ سنانا پئے گا۔ ماں باپ دے دماغ اندر اللہ نے سینسر انج دے لگا دیتے نے، اوے ماپیاں نوں دکھ دسنے نہیں پیندے، ماں باپ جاندے پتر دی کنڈ ویکھ کے پڑھ لیندے نے، آج میرا پتر دکھی ہے، آج میرا پتر پریشان ہے۔ میرے پیغمبر نے فرمایا باپ دے چکے خط اولاد دے خط اندر، آسمان دا رب کدے خالی نہیں موڑدا، اپنے ماپیاں کولوں دعاواں کروایا کرو۔ اے تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پچھے تیرے ماپیاں دیاں لمیاں دعاواں نے، تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پچھے تیرے ماپیاں دیاں لمیاں دعاواں نے۔ گڈیاں چ بہنا ہے تے ایسیاں چ سونا ہے، چنگا کھاندا پینا ہے تے چنگائی کھڈاونا ہے، تیرے اُتے رب دیاں خاص جو عطاواں نے، پچھے تیرے ماپیاں دیاں لمیاں دعاواں نے۔ ویری تیرے تیرے کولوں ہر ویلے ڈر دے، ٹھاٹھ تیری ویکھ کے تے ٹھنڈے ہو کے پر دے، دور دور تیرے کولوں رہندیاں بلاواں نے، پچھے تیرے ماپیاں دیاں لمیاں دعاواں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 3 حدیثاں میرے علم اندروں گزریاں۔ آپ نے فرمایا 3 قسم دے بندے جدے نے، فرمایا جنہ دی اللہ فرضی تے نفلی عبادت وال توجہ ہی نہیں کرتے۔ اور دوسری حدیث 3 قسم دے بندے جدے نے جنہ تے اللہ دی رحمت نہیں اترتی۔ تیسری حدیث آپ نے فرمایا 3 قسم دے بندے جدے نے میرے صحابہ کل قیامت والے دن جڑے رب دی جنت اندر نہیں جانے گے۔ انہاں 3 حدیثاں اندر پہلا بدبخت ماں باپ دا نافرمان جے۔ پڑھو نمازاں، جاؤ مسجد اندر، میں نہیں منع کردہ، امام مسجد میں مگر کھڑے ہو کے نمازاں پڑھ دے رہے، تیرا باپ تیرے ہاتھوں محفوظ نہ رہا، تیری زبان تو تیری ماں دی عزت محفوظ نہ رہی، اللہ دی قسم اللہ نو تیریاں نمازاں دی لوڑ ہی کوئی نہیں۔ اسی سمجھنے ایک غریب دا چولہا چلا کے اسی جی میں مرضی ماں پیاں دی عزت تار تار کر دے پھری اسی جنتی بن گئے۔ ماں باپ راضی، آسمان دا رب راضی، جے ماں پہ ناراض تے میرا رب تیرے تے ناراض ہوگا۔ ماں باپ دی عزت کرنا، ماں باپ دی خدمت کرنا چھوٹا عمل نہیں، اینا وڈا عمل ہے جی میں بندہ نبی پاک دی خدمت کر رہا ہے۔ خالی دعویٰ نہیں، میں دلائل رکھنا ہے اس اپنے دعوے تے۔ روایت صحیح مسلم اندر حدیث نمبر 2549 اندر میرے پیغمبر دے غلام کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، چند دن نبی پاک نل گزارے، انہوں اللہ دے پیغمبر نل محبت ہو گئی، تے میرے پیغمبر دی مجلس اندر آیا، آگے ارداں کردہ محبوبہ ابایعک علی الہجرت والجہاد، سونیا غط بار کڈو، میں بیعت کرنا چاہنا ماں، قادی بیعت کرنا چاہنا ہے محبوب، میں ہجرت دی بیعت کرنا چاہنا، میں جہاد دی بیعت کرنا چاہنا۔ سونے پیغمبر ہن میں وطن واپس نہیں
جانا ہن میں تواڈے کول ہی مدینے اندر رواں سونے نبی جی تے میں تواڈے نال میدان اندر جا کے جہاد کردا رواں محبوبا جہاد دی بیعت کرنا چاہنا وا جڑا تیر تواڈے ول آئے گا میں اپنی چھاتی سامنے کر دیواں گا تلواراں دے زخم میں اپنی جسم تے کھا لواں گا نیزے میرے تک آن گے میرے تو ود کے کمنی والے تک نہیں جان گے سونے پیغمبر میں جہاد کرنا چاہنا وا میرے پیغمبر نے ویکھیا اے جوانے اندے ماں پہ زندہ ہوئے تے یقیناً بڑھے ہون گے آپ نے فرمایا آن والیا ماں باپ زندہی کے دنیا تو ٹر گئے نے آندھے نام بلکہ لاہما یا رسول اللہ سونے امی جی بھی زندہ نے سونے ابو جی بھی زندہ نے میرے پیغمبر نے فرمایا فَتَبْتَغِ الْأَجْرَ مِنَ اللَّهِ پھر ساڑھی خدمت کر کے اللہ کو اجر لینا چاہنا ہے ابتغِ الْأَجْرَ مِنَ اللَّهِ سونے میں اجر لینا چاہنا وا فرمایا فرج الہ والدی کا اے جا واپس وطن اندر چلا جا ماں باپ دی خدمت کر لے اللہ تینو اجر ایویں عطا کرنگے جی میں تو مدینے اندر محمد نال جہاد کر رہے آئے صلی اللہ علیہ وسلم صحابہ دے رتبے نو کوئی نہیں پا سکدا جڑا بندہ ماں باپ دی عزت کر دے اللہ انہوں اجر ایویں عطا کر دینے عزت کرو اپنے بڑے ماں باپ دی خدمت کر اپنے بڑے ماں باپ دی اللہ فرماندے نے قرآن پاک اندر سورۃ البقرہ آیت نمبر 215 اندر فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین محبوب تواڈے یار تواڈے کولوں سوال کر دینے تواڈے یار تواڈے کولوں پوچھ دینے سونیا ہن اسی کمان والے ہو گئے ہن اسی کمائیاں لے آن والے ہو گئے ہن اسی تنخواہاں والے ہو گئے تے سانوں دسو ساڈی کمائی دا پہلا حقدار کون ہے اللہ فرماندے نے محبوب پیغمبر انہاں میرے سامنے اپنے انہاں میرے بندیاں نو انہاں اپنے صحابیاں نو دسو نا تواڈی کمائی تے پہلا حق تواڈے بڈھڑے ماں باپ دا ہے تیرے یاراں دے خرچے بعد اندر تیرے سجناں دے خرچے بعد اندر بلکہ تیری اپنی اولاد دا خرچہ بھی بعد اندر پہلا حق اللہ نے تیری کمائی تے تیرے بڈھڑے ماں باپ دا رکھ چھڑے آئے جڑا ماں باپ دی عزت کردا ہے جڑا ماں باپ دا خیال رکھدا ہے اللہ ان دے لی تنگیاں چوں نکلن دے رستے بنا دیندے نے میرے پیغمبر نے فرمایا تین بندے رستے اندر جا رہے سن رستے اندر طوفان آیا ہنیری آئی بارش آن لگ پئی اے تینے بندے غار اندر داخل ہو گئے سامنے پہاڑی تو پتھر رڑیا غار دا دروازہ بند ہو گیا تینے بندے غار اندر اپنی موت دا انتظار پہ کر دینے انہاں میں جو ایک نے آکھیا یار اللہ پاک دے سامنے اپنے کسی نیک عمل دا وسیلہ پاؤ اللہ سانو رہائی عطا کر دے گا نیک عمل اللہ دے سامنے رکھیے نا دو بندیاں نے اپنی نیکیاں دا ذکر کیتا پتھر نہ ناٹیا اے تینے بندے گندہ غار وچوں باہر آ جان تیسے بندے نے خط اٹھا لے شکر کر دیا جوانا ویکھ ماں باپ دی عزت والی نیکی آسمان دے رب نو کنی پیاری لگ دیئے اللہ سونے تسی جان دے ہو اللہ میں مزدور بندہ اللہ میں بکریاں چران والا ماں اللہ میرے گھر دے میرے بڈھڑے ماں باپ تے بچے بکریاں دا دودھ پی کے گزارا کر دینے اللہ ایک دن میرے تے ازمائش دا آیا میں بکریاں چران دور چلا گیا رات پہ گئی تے میں گھر واپس نہ آیا اللہ میں لیٹ کر اندر آیا میرا بڈھڑا ماں باپ
میرے انتظار اندر سو گیا اللہ سونیا میں گھر آیا میں جلدی نال بکریاں دا دودھ دویا انہوں پیالے وچ پا کے تے ماں پیام دے سرانے کھڑا ہو گیا اللہ میرے بچے میرے قدموں میں بہ گئے اللہ میرے بچے میرے قدموں میں چمڑ گئے گڈیاں تے پترانوں لے کے دین والیا میں شہرام در بنگلے خرید کے دین والیا تے بڑھے ماں باپ نو کپڑیاں دا جوڑا بھی نہیں لے کے دینا ہے ویکھ ماں پیام دی عزت کتنی پیاری ہے اللہ میرے بچے میرے قبضوں میں بیٹھ گئے یہاں دینے بابا بھوک بڑی لگی ہے ابو دودھ پلا دیو نا میں تانوں دودھ نہیں پلانا میرے بڑھنے ماں باپ سو گئے میری امی جی نو بھوک بڑی لگی سی میرے ابو جی نو بھوک بڑی لگی سی تو سی سون کیوں دیتا میں دودھ تانوں نہیں پلانا اللہ راتے میں گزر گئی صبح دا سورج نکلیا میرے ابا جی بیدار ہوئے نے میری ماں جی بیدار ہوئیاں نے اللہ سونیا میں دودھ دا پیالہ اپنے ابو جی نو پکڑایا ہے اپنی ماں جی نو دودھ پلایا ہے پھر دودھ میں اپنے بچیوں نو پلایا ہے اللہ میری چار دیواری اندر میرے ماں پیام دی عزت بڑی ہے اللہ عمل قبول رہائی عطا کر دیو لکھیا حدیث پاک اندر اے نیکی اللہ پاک نو اتنی پسند آئی ہے آسمان دے رب نے پتھر ریزہ ریزہ کر کے تے تینے بندیاں نو زندہ غار وچوں باہر کر دیتا ہے پتہ لگیا یہ کدی زندگی دی اندر دکھاون یہ کدی تیری زندگی اندر غم آ جاڑ یہ کدی تینوں دکھاں کے راہ پا لے ہوئے تے پریشان نہ ہوئی اپنے ماں باپ یا دعا مالمی اللہ تنگیاں چو نکلم دے رستے بنا دینگے میرے پیغمبر نے فرمایا نبی پاک فرماتے نے جڑا بندہ پسند کر دائے اللہ عمر اندر بھی برکت عطا کر دے اللہ اندر رزق اندر بھی برکت عطا کر دے فرمایا فلیاں سل رحیم انہوں چاہی دائے او رشتہ داریاں نو ملائے او سلا رحمی کرے سنیا کندے نال فرمایا پہلا حق بڑھنے ماں باپ دائے نعرہ تکبیر حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حضرت مولانا قاری خالد مجاہد صاحب نعرہ تکبیر حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حضرت مولانا یونس شہزاد سلفی صاحب اہلاً سہلاً مرحبا خطیب پاکستان استاد محترم استاد العلماء محترم جناب قاری خالد مجاہد صاحب تشریف لے آئے دعا کرو اللہ سادہ دعانا قبول فرمائے میرے پیغمبر نے فرمایا ماں باپ دی عزت کرو نبی پاک فرماتے نے جڑا بندہ اپنے باپ دی خدمت کرتا ہے اللہ رزق اندر بھی برکت عطا کر دینے اللہ عمر اندر بھی برکت عطا کر چھڑ دینے عزت کر اپنے ماں باپ دی تامت محبت دا پیغام دینا چاہنا عمر درازی دا تینوں راز میں دس جاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جانے ساواں ماں باپ نو راضی کر اس گل نو بھلاویں نا تے ماں نو رواویں نا اس گل نو بھلاویں نا تے مان رواویں نا جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں اور بڑا سونا یو ویڑا جتھے ماں باپ دا ڈیرا جایا کرو نہ پنڈا اندر جتھے تواڈے بڑھنے ماں پہ زندگی گزار دینے سن سن کوٹھیاں میں رہن والیا سن سن کروڑاں دے محل بنان والیا گڈیاں میں زندگیاں گزارن والیا میں پنڈ نہیں رہنا ایتھے تے لوگ پڑھے لکھے ہی کوئی نہیں دے میں پنڈ زندگی نہیں گزارنی ایتھے تے لوگاں نو جین دا شعور ہی کوئی نہیں دا جی تسی بھی تے پنڈ اندر پیدا ہوئے ہو آندا میرا باپ تے کملا رملا سی میرے باپ
باپ نو تے پتہ کوئی نہیں سی ظالم جنوں کملا نہ پیائے اگر او نہ ہوندا تے تو دنیا تے نہ آندا اگر او نہ ہوندا تے لوگ تیرے نال بہنا پسند نہ کر دے لوگ آکھنا سی اٹھ جا ساڈی مجلس اندروں تیرے تے باپ دا پتہ ہی کوئی نہیں دا تیرا باپ جویں وی ہے عزت کر اپنے ماں باپ دی جا کے ٹونا وچ رہن والیا آیا کرو نہ پنڈاں اندر جتھے تیرے بڈھڑے ماپے زندگی گزار دینے او سکون تیرے محلہ وچ نہیں لبدا جڑا اللہ نے ماپیاں دیاں کچیاں مکاناں وچ رکھے آئے یہ رب نے تینوں ہر چیز عطا کیتی ہے کوٹھیاں تیرے کول نے محل تیرے کول نے انہاں کوٹھیاں وچ رہن والے ماپے نہیں اے محل بے رونقے نے انہاں دی کوئی قدر و قیمت نہیں ککھاں دی کلی وچ زندگی گزارن والیا جس کلی اندر سفید والا باپ مبارک ہوئے تینوں رب نے کائنات دی ہر نعمت عطا کر چھڈی ہے جایا کرو نا پنڈاں اندر جتھے تواڈے بڈھڑے ماپے رہندے نے بڑا سونا یو ویڑا جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چ رہندیاں نے صدا گوڑیاں چھاواں آؤ مرد رازی دا تینوں راز میں دس جاواں میرے پیغمبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آکے بیت اللہ دا طواف کر دینے بیت اللہ دے طواف تو فارغ ہو گئے لوگاں نے مسئلے پوچھنے شروع کر دیتے لوگاں نے مسئلے پوچھے ایک نوجوان آیا کہ تو آیا یمن تو چل کے آیا ہے انہیں گٹھڑی اپنے کندرے تے رکھی ہے لوگاں نو آندہ کون ہے لوگاں دسیاں مدینے تا مقدس ہے نام عبداللہ ابن عمر ہے لوگاں نو مسئلے پیدا سے دینے آخی عبداللہ ابن عمر جی ایک مسئلہ میں مسافر نو میندہ سے آجے پوچھے یمن تو آن والے کھاجیا عبداللہ ابن عمر اے جڑی میرے کندے تے گٹھڑی پہ بندے ہو ایک گٹھڑی اندر سامان نہیں میری بڈھڑی ماں ہے عبداللہ ابن عمر میں یمن تو آیا اسی قریب لوگاں اونٹ پڑیا میں یمن تو اپنی ماں دا 6 ماہ دا پیدل سفر کر کے اماں نو کندیاں تے اٹھا کے تیتھے تک آیا ماں اور بیت اللہ دا طواف کروا کے میں ماں نو واپس لے کے یمن اندر جانا ہے میں نو دسونا میں ماں دا حق ادا کر چھڑے آئے صحابی دیاں کھانڈل پیاں فرمایان والیا کنج دی گل کی تیو حجے طاقت تو کٹے ہوئے ناخن دے برابر بھی اپنی ماں دا حق ادا نہیں کیتا عزت ماں دی کر مسلمانہ کتھے زندگی گزار رہے ہیں ماں نو گالیاں کڈن والیا اپنی ماں دی خدمت کر لے ایک آن والا میرے پیغمبر کو لایا سونے میں خدمت کرنا چاہنا با پہلا حق کندہ ہے فرمایا امو کا تیری ماں دا دوسرا کو فرمایا پھر تیری ماں دا تیسرا کو فرمایا پھر تیری ماں دا چوتھی دفعہ نبی پاک نے فرمایا تیرے باپ دا حق ایک مسئلہ میں نو سمجھ اندر آیا ہے جیڑا میں تو انہوں دسنا چاہنا وا نبی پاک فرمان دینے جندے واسطے ہوندہ باپ دعا کرے اللہ باپ دی دعا نو رد نہیں کردہ جیڑا ماں باپ دی عزت کردہ ہے جیڑا ماں دی خدمت کردہ ہے اے عمل اللہ نو انہا چنگا لگدہ ہے اور رب دینا قریب ہو جاندہ ہے جی میں کہہ دے وے اللہ میں کر دین دینے اور خود مستجاب دعوات بن جاندہ ہے عزت کر اپنی ماں دی انہیں عزت کی تی تے رب مقام عطا کیتا اتھے منہ اب ایسے کرنی یاد آگئے میرے پیغمبر نے فرمایا صحابیو اب ایسانا چاندہ ہے پر آ نہیں سکدا اب ایسانے نر ملنا چاندہ ہے پر مل نہیں سکدا اللہ پاک نے دسیا ہے اب ایس ایک بڑھڑی ماں ہے اب ایس ماں نو نہیں چھڑ سکدا اب ایس ماں دی بڑی خدمت کردہ ہے صحابہ اب ایسانا چاندہ ہے پر آ نہیں سکدا ہو سکتا ہے میرے تو بعد اب ایس آوے اب ایس کونو میری امت لی دعا کروایا جے میرے پیغمبر اس دنیا تو چلے گئے صدیق اکبر دا
دور آیا رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر بھی اس دنیا تو چلے گئے جناب عمر فاروق دا دور آیا عمر ہر سال حاجی عمرے تے جایا کر دے پوچھا کر دے یمن میں چوان والے حاجیو دسو نا تواڈے اندر کوئی اویس نامی نوجوان ہے نہیں امیر المومنین جی ایک دفعہ مجمع یمن میں چوان والے حاجیاں دا جی میں تسی بیٹھے ہو ایویں مجمع بیٹھا ہے فرمایا یمنیو جی امیر المومنین دسو تواڈے اندر کوئی اویس نامی نوجوان ہے اللہ دے نبی جی امیر المومنین جی مجمع دے پچھو ایک نوجوان کھڑا ہویا ہاں ہاں میرا نام اویس ہے میں اویس ہاں امیر المومنین نے فرمایا اویس تیرے باپ دا نام عامر ہے جی امیر المومنین میرے باپ دا نام عامر ہے اویس کرن قبیلے نال تعلق رکھنا ہے جی امیر المومنین جی میں کرن قبیلے نال تعلق رکھنا ماں اے اویس کون ہے اندے کپڑیاں تے پیبند لگے نے اونٹھاں نو چران والا اویس ہے فرمایا اویس تینوں بیماری سی ایک درہمیہ دینار دا نشان باقی ہے اللہ نے تینوں بیماری تو شفا عطا کر دیتی ہے جی امیر المومنین سنیا جے فرمایا اویس ماں زندائی تے اویس دیاں کھان ڈول پئیاں اویس دیاں ٹائیں نکل گئیاں امیر المومنین جی ماں دی وجہ تو تے میں نبی پاک دا زمانہ نہیں پا سکیا ماں دی وجہ تو تے میں اللہ دے نبی دا دیدار نہیں کر سکیا میں صحابی دے شرف تو مرحوم ہو گیا ماں فرمایا اویس گل سن لے نبی پاک نے فرمایا ہے اویس ماں دی خدمت کرتا رہا ہے ماں دی خدمت دی وجہ تو اللہ نے اویس کرنی نوے مقام عطا کیتا ہے اویس ہاتھ چک لوے رب خالی نہیں موڑدا اویس نبی پاک دی امت لی دعا فرما دیونا امیر المومنین جی تسی امیر المومنین ہو تسی مشورہ دین دے سو آسمان تو اللہ قرآن اتار دین دے سی تسی تے صحابی بھی ہو فرمایا نہیں اویس جس نبی دا ذکر کرنے آئے اس نبی نے فرمایا ہے اویس آئے تے میری امت لی دعا کروایا جے اے مقام کیوں ملے آئے اے عزتاں کیوں ملی آنے کیونکہ اویس کرنی ماں دا خدمت گزار عزت کر اپنی ماں دی امیر المومنین ماں دنیا تو چلی گئی اور ٹر جانے ماں پیانے چلا جانے ماں پیانے اپنے ماں باپ دی خدمت کر لے چند دن دے برونے نے اللہ تینوں موقع عطا کیتا ہے یہ حجے بھی تینوں سمجھا نہیں آیا تے پوچھو نہ کنو جا کے جنہ دے ماں پہ قبری سو گئے جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے آج ماں باپ دا رستہ پیوندے نے عزت کر اپنے ماں باپ دی انا تو پرینی نا اچھا بندے آنا پیو رہنا نا ماں بندے انا تو پرینی نا اچھا بندے آنا پیو رہنا نا ماں بندے ہر شین آخر مک جانا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ تو پرینی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اور جڑے پھل سویرے ہڑتے نے سب شامانو مرجا جاندے اے وعدے دعوے سب بندیا دو پل وچ روند مکا جاندے تو میں نو مار مکا بندیا تو میں نو مار مکا بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ تو پرینی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھاں میں ہونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شین آخر مک جانا ایک
ایک رہنا رب دا نہ بندیا نہ تپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ماں دا پیاری رب نے وکھرا بنایا ہے ماں دی محبتی رب نے وکھری بنائی ہے ماں دا درجہ رب نے وکھرا بنایا ہے ماں ایک باغ بہشت دا بوٹا آیا تے ٹھنڈی ہے جس دی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا آیا تے ٹھنڈی ہے جس دی چھاں در در تکے سامنے مر گئی جنہ دی ماں ماما والے ماما دیول ات سو لاڈ لجاون مریم ماما والے رو کر آپ ہی چپ کر جاون ماما والے گودی لیٹن آتے ملیائی ملک خزانہ ماما باج یتیمان تائیں آتے سارے ملک بیگانہ اللہ فرماتے ہیں قرآن پاک اندر فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين خالص